السلام علیکم ناظرین، کی حال چال اے؟ امید اے تسی ٹھیک تے ٹھاک تے فٹ تے فاٹ ہووو گے تے امید اے تسی میرے چینل نوں سبسکرائب ضرور کیتا ہوئے گا۔ تے اج میں تہاڈے واسطے بہت ہی مزیدار ویڈیو لے کے حاضر ہویا واں۔ اس ویڈیو نوں ویکھو گے تے تسی بہت ہی انجوائے کرو۔ تے پلیز میرے اس چینل نوں سبسکرائب کر کے بیل دے آئیکن نوں ضرور دبانا تے اچھا جیہا پیارا جیہا کمنٹ لازمی۔ ایس باندر نوں تے تسی بڑی خوبصورتی دے نال جاندے ہووو گے۔ آہ وڈے نک تے پکوڑے دے نک والے نوں تسی بڑی اچھی طرح جاندے ہووو گے کہ ویکھو اپنے لائک، اپنے مفاد واسطے غریباں دی عزت کیویں۔ میں جدوں ایہدی شکل ویہنا نا، مینوں انج لگدا جیویں اوہ پیزے دا جلاباں دے پاٹیاں، جلاباں دے وچوں دی انگوٹھا نئیں باہر آیا ہوندا، اوویں دا ایہدا نک اے۔ تے ایہنے ویکھو، اک غریب دی شادی تے گیا وا، چول دا بچہ، بڑا گندی نسل دا بچہ۔ اوتھے اپنی ویڈیو، اپنے فیم، اپنے یوٹیوب چینل نوں پروموٹ کرن واسطے اوہ غریب لوک، اوہناں دیاں عزتاں دی ویڈیو بنا بنا کے تے ایہہ نیٹ دے اتے ان چھوٹے موٹے پروگراموں سے کتنا کما لیتے ہو؟ ناظرین، سوری، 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 مینوں نئیں سی پتا کہ ایہہ ایہدی فیملی ہیگی اے۔ ایہہ ساری ایہدی فیملی اپنی، ایہدے رشتے دار ہیگے نیں سارے، ایہہ جنہاں دی شادی ہیگی تے اپنے رشتے داراں دی شادی تے گیا سی۔ کوئی مسئلہ نئیں اے بھائی جان، توں اپنی فیملی دیاں جس مرضی ویڈیو بنا بنا کے پوسٹ کر، سانوں کوئی ٹینشن نئیں۔ مینوں ایہہ لگا سی کہ ایہہ جیہڑا اے نا، کسے ہور دیاں ویڈیو بنا بنا، مینوں اوہ بعد دے وچ پتا لگا اے کہ ایہدی نانی دی کڑی دی شادی سی، جیہدی شادی تے ایہہ گیا سی۔ تے لیکن اوتھے جیہڑے گیسٹ آئے ہوئے سن نا، اوہ اس توں وی وڈے وڈے لمے نکاں والے، اوہناں نے ڈھول دی ٹھاپ تے اینی دھمال پائی اے۔ ایہہ بیچارہ ہر پاسے ویڈیو، ہر پاسے ویڈیو، ویڈیو، ویڈیو۔ لمے لمے نک والیا، چوہی دے منہ والیا، توں ویڈیو دے چکراں چ لگا پھردا ایں۔ توں اوتھے پیسے لٹاؤن دے بہانے موبائل پھڑیا تے ویڈیو بنا بنا پوسٹ ماری جا رہیا۔ پیسے تیری ماں نے لٹاؤنے سی یا تیرے پیو نے لٹاؤنے سی؟ ایہہ نئیں چھڈدا وی، جتھے وی ایہنے جانا اے نا، ایہنے ویڈیو چاڑھ دینی اے، جتھے وی جانا اے نا، ایہنے ویڈیو چاڑھ دینی اے۔